اللہ مالک الملک کو اتنے پیارے لگتے ہیں. اللہ پاک انہاں مسجداں دے اندر آنے والے لوگوں دی وجہ دے نال اپنے فرشتیاں جو فخر کرتے ہیں کہ وہ میرے نیک بندے جڑے 23 چک دی مسجد بیٹھے ہیں، وہ قرآن سننے والے، قرآن دے دیوانے، نبی پاک دے فرمان دے دیوانے جڑے بیٹھے ہیں نا، یہ بندے میرے پسندیدہ ہیں. تو اس لحاظ نہ بیٹھو کہ تسی اس کائنات دے بہترین ٹکڑے چ بیٹھے ہو، اور اس روح کائنات دے بہترین انسان اگر ہو تے اللہ رب العالمین دے فضل نہ تسی ہو. نبی علیہ الصلوۃ والسلام تشریف فرما، آپ علیہ الصلوۃ والسلام دے صحابی آپ دے کو تشریف لے کے آئے. اور اس تو پہلے یہ حدیث مبارکہ سنو جی میرے خصوص بچیاں واسطے اور بڑیاں واسطے بھی لاؤں. نبی پاک تشریف فرما نے آپ دے صحابہ موجود نے. نبی اسلام نے فرمایا کہ صحابہ دسو مومن دی مثال اس درخت دی مثال ہے جس درخت دے پتے نہیں چڑھتے. بھلا کیڑا درخت ہے؟ صحابہ ہوں. صحابہ کہتے ہیں بھی تسی جانتے ہو یا اللہ جانتا ہے. نبی اسلام نے بالکل ہی فرمایا کہ وہ درخت کھجور دا ہے جتے خزانے ہیں. مومن دی مثال اس درخت دی مثال. مجلس ختم ہوئی، سارے صحابہ کرنے جا رہے ہیں. حضرت عمر فاروق رضی اللہ عنہ بیٹا عبداللہ آپ دے نال ہے رضی اللہ عنہ صحابی سن. حضرت عبداللہ چھوٹے بچے نے تے کہنے لگے اللہ دے پیارے حبیب اپنے باپ رسول نوں کہنے لگے ابو جی جڑا سوال نبی پاک نے کیتا سی مینوں آندا سی. سیدنا عمر کہنے لگے کو تو دسیا کیوں؟ اگر تو دسدا تے مینوں بڑی خوشی ہوتی. آپ نے فرمایا کہ ابو جی میں اس واسطے نہیں بولیا کہ اتنے بڑے بیٹھے تھے. ابو بکر و عمر جس مجلس بیٹھے ہون اتنے چھوٹے بچے شور کرتے ہیں. بڑیاں دی موجودگی میں چھوٹے نہیں دے ہو. صحابہ دا احترام ادب، مجلس دا ادب، اللہ رسول دی بات دا ادب، بڑیاں دا ادب، صحابہ دا ادب صحابہ کا. آئیے میں حدیث مبارکہ سنانا چاہتا ہوں. جامع ترمذی دی روایت ہے. آپ کے پیارے صحابی حضرت عبداللہ بن عباس سب کہتے رضی اللہ تعالی عنہ کو اس حدیث مبارکہ کی روایت. نبی پاک علیہ السلام نے فرمایا کہ صحابہ عاش بخیر و مات بخیر. جڑا بندہ تین کام کرتا ہے نا وہ بندہ جدوں تک زندہ رہے گا بندہ خیر تے زندہ رہے گا. جدوں انہوں موت آئے گی تے خیر تے موت آئے گی. زندہ رہے گا تے ساری زندگی اعلیٰ شرف اور مبارک اچھے انداز نہ گزارے گا. موت آئے گی تے ایمان والی ہے. زندگی بھی شان والی تے موت بھی ایمان والی ملے گی جڑا تین کام کر. لیکن ہر بندہ دنیا جڑا جو بھی فیلڈ سے کام کرتا ہے اس واسطے کرتا ہے کہ میری دنیا بہتر ہو جائے. چور چوری کیوں کرتا ہے کہ 4 ٹکے ملے چلو ایش سنگی ہو جائے. ڈاکو ڈاکا کیوں مارتا ہے؟ دکاندار 2 نمبری کیوں کرتا ہے کہ چلو 4 پیسے بات آ جائے. بندے اوور ٹائم کیوں لاتے ہیں؟ چلو یار دیہڑی چنگی بن جائے. ہر بندہ یہ چاہتا میری دنیا چنگی بن جائے اور میری آخرت بھی چنگی بن جائے. ایمان والا دیا تھا میں نمازی نماز پڑھتا ہے، تہجد گزار تہجد پڑھتا ہے، قرآن پڑھنے والا قرآن پڑھتا ہے، تفسیر پڑھتا ہے، ترجمہ سیکھتا ہے، ترجمے کی کوشش کرتا ہے، یاد کرتا ہے، انہوں حفظ کرتا ہے، انہوں پڑھتا ہے، ذکر کرتا ہے، اذکار کرتا ہے. کیوں کرتا ہے کہ دنیا بھی چنگی بنے دے آخرت بھی چنگی بنے. نبی کل کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حدیث مبارکہ میں 3 چیزیں دسی ہیں کہ وہ 3 چیزیں آپ انشاءاللہ یاد بھی کرنی دیں تے عمل بھی کرنا. آپ فرماندے نے سب تو پہلی گل یہ جڑا بندہ یہ چاہتا ہے زندہ رہے تے خیر نال موت آوے تے خیر وہ یہ کام کرے. آپ فرماندے نے اور
تینہ کاماں جو سب تو پہلا کام بڑا ہی پیارا اور بڑا ہی مبارک ہے وہ المکث فی المسجد بعد الصلاۃ. جڑا بندہ نماز پڑھنے تو بعد مسجد میں ٹھہرتا ہے، مسجد میں بیٹھ جاتا ہے، نماز تو فارغ ہوا دوڑ نہیں لیتا، گھر نہیں بھجتا، بلکہ سکون نہ بیٹھ جاتا ہے، آرام نہ کرتا ہے. المکث فی المسجد بعد الصلاۃ، نماز تو بعد مسجد بیٹھنا. اور دنیا دی لالچ لے کے نہیں جاتے، دنیا دی تما لے کے نہیں جاتے، کھچ کے لے کے باہر نہیں جاتے. اور قرآن پاک نے بڑے شدید الفاظ سے بعد ذکر کیتا ہے. کچھ قرآن پاک دے الفاظ ایسے ہیں جنہیں اللہ پاک نے بطور شکوہ بیان کیا. انہاں جواب ذرا قرآن پاک ہے. الہ العالمین فرماتے ہیں اذا السماء انفطرت واذا الكواكب انتثرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما قدمت واخرت یا ایها الانسان ما غرك بربك الكريم. اور بندیا کدے غور دے کریا کر اذا السماء انفطرت، آجڑا آسمان تانوں نظر آ رہا ہے، اللہ فرماتے ہیں جدوں آسمان پڑ جائے گا اذا السماء انفطرت واذا الكواكب انتثرت، آجڑے ستارے آسمان تے ٹمٹمانے والے نے جدوں اے بھی بکھر جان گے، بھی ختم ہو جان گے، جدوں اے بھی بے نور ہو جان گے. وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ، جدوں نہراں تے دریاواں دا پانی تے کھالیاں دا پانی بھی بالا رہے گا. وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ، جدوں قبراں دے اندر تساں لوگاں نوں پا کے آ رہے ہو 6-6 7-7 فٹ دیاں قبراں یا اس تو بھی زیادہ ڈونگیاں قبراں دے اندر جڑے تسی مردے لٹا کے آؤ گے، رب العالمین فرماتے ہیں اسی قبراں نوں کھاڑ کے انہاں نوں کھڑے کر لواں گے. اللہ فرماتے ہیں عالمت نفس ما قدمت واخرت، پھر ہر جان پہچان لے گی، ہر بندہ جان لے گا انہیں اپنے کل واسطے کی کیتا ہے تے دنیا تے کی چھڑ کے آیا ہے، اپنے اگے کی بھیجے تے پیچھے کی چھڑ کے آیا ہے، نیک اعمال کیڑے کر کے آیا تے بد اعمال کیڑے کر کے آیا، ظلم ستم جناب والا کیڑے تے کر کے آیا تے نیکیاں کتنیاں کر کے آیا. اگلے رمال مالک کائنات نے کمال دے بیان فرمائے نے. اللہ فرماتے نے یا ایھا الانسان ما غرک بربک الکریم. اور بندیا تینوں اپنے مالک دے بارے کس چیز نے غافل کر دیتا ہے؟ آ جا کے بھج نس کے ساری بستی دے اندروں آ چند لوگ، آ چند نوجوان، آ چند بچے، آ چند بڑے عمر رسیدہ لوگ اے جڑے رب دے گھر دے اندر آ جاندے نے، آ کے نماز پڑھ کے نماز پر اگر انہاں نوں بھی کالی لگ جائے گی، اللہ فرماتے نے ما غرک بربک الکریم، تانوں تواڈے رب دے بارے کنے دھوکے چ پا دیتا ہے، تانوں تواڈے رب تو کنے غافل کر دیتا ہے. الذی خلقک فسواک فعدلک، اللہ دی ذات تے او ذات ہے جنے تانوں بنایا ہی نہیں، جنے تانوں صرف پیدا ہی نہیں کیتا. اللہ فرماتے نے میں تانوں پیدا بھی کیتا ہے، فعدلک میں پیدا کرنے تو بعد بھی تواڈے نال میں عدل کیتا ہے. میں عدل دی تفسیر اگر انہوں سمجھاواں تے تانوں سمجھ آئے گی. اللہ فرماتے ہیں الذی خلقک فسواک فعدلک، بندیا میں تیرے ہاتھ بنائے نے تے عدل نہ بنائے نے، میں تیری انگلیاں بنائیاں تے عدل نہ بنائیاں نے. لوری ہر بندہ اپنے ہاتھاں والے تکے ذرا جویں آ ہاتھ بلند کرو اے ساتھ میں بلند کرو. اللہ فرماتے ہیں اگر سامنے کر کے ویکھو گے تانوں دوویں بالکل برابر نظر آن گے، ان کر کے ویکھو نا تانوں انگلاں دوویں برابر نظر آن گیاں. الذی خلقک فسواک فعدلک، میں تینوں دو کان دتیاں نے تے دوویں میں برابر بنائیاں نے، دوویں کان بنائے تے میں برابر بنائے نے. اللہ فرماندے نے میں تیرے دوویں شانے دوویں کندھے
جڑیاں بنائیاں نے اللہ فرماتے نے الذی خلقک فسواک فعدلک اللہ فرماتے نے میں یہ بھی دو عدل بنائیاں نے او یار زیادہ فرق نہیں اگر کسی بندے دا ایکسیڈنٹ ہو جائے صرف ایک انچ لاتوں دی کٹ جائے ایک انچ دی لات چھوٹی ہو جائے بندہ چلے گا چلن دشواریاں پیش آن گیا اللہ فرماتے ہیں میں تے تیرا ہوں مالک ہاں او جنہیں تینوں سب کچھ عطا نہیں کیتا عطا کرنے تو بعد میں تینوں عدل کیتے تے تو عدل کیوں نہیں کردا میں تینوں انصاف کیتے تو میرا انصاف کیوں نہیں کردا میں تینوں ہر چیز عطا کیتی میرا شکر کیوں نہیں کردا میں تینوں ہر چیز عطا کیتی میرا شکریہ ادا کیوں نہیں کردا یا ایھا الانسان ما غرک بربک الکریم اور ذرا قرآن پاک دے کھوڑ مقام انداز شکوہ سنیا دے اللہ فرماندے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون الہاکم التکاثر اور لوگوں تو ہلاک کر لیتا کسرت نے ہلاک کر لیتا ہر چیز دی کسرت تو ہلاک کی تھی بیٹھی ہے جڑا بندہ نوٹ پیا گندا ہے کہندا یار اگر 99 ہو چلو 100 ہو جائے پھر جاواں گا جے کول 100 پورا کہندا 200 ہو جائے پھر جاواں گا جڑا 200 لے بیٹھا کہندا 1000 ہو جائے 1000 والا کہندا 10000 ہو جائے 10000 والا کہندا 50000 ہو جائے 50000 والا کہندا 1 لاکھ ہو جائے لاکھ والا کہندا ادا ہو جائے ایک مکان والا کہندا 2 ہو جائے 2 والا کہندا 4 ہو جائے اللہ فرماتے ہیں الہاکم التکاثر اور تانوں کثرت نے تانوں ہلاک کر چھڈیا ہے حتی زرتم المقابر اتھوں تک کہ تسی قبراں تے جا پہنچے ہو تہاڈا پیٹ نہیں بھریا تہاڈیاں عقلاں نہیں بھریاں تہاڈے دل نہیں ہے کہ مال بھی کھائی جاندے رہے رزق بھی کھائی جاندے رہے ہر چیز کھائی جاندے رہے اللہ فرماتے ہیں ساریاں نعمتاں استعمال کرنے تو بعد بھی اس ابن آدم دا اگر پیٹ بھرے گی تے قبر دی منڈی بھرے گی یا ان زبان ساری زبان جو اسی بھی دیکھتے ہیں اگر کوئی بزرگ بندہ کام تے جڑیا ہوئے اسی بھی کہنے والیاں گلتاں قبض نے پھر بھی نماز بھی کرے جاؤ میری ملت دے کسے بابے کو پوچھ کے دیکھو کسے بزرگ کو دیکھو بابا جی کی حال ہے ہاں جی ہاں تے چنگے نے بس صرف فکر میرے زبان دی یار میرے پتر دے 5 نے پہنیاں میں کو 3 کیوں نے کاش پہنیاں بھی میں کو 5 ہوندیاں ہاں پتر بابا جی بیان ہاں جی پتر تے بیان نے پر تیاں دی مینوں بھی کرے ہاں جی تیاں تے میں بیانیاں ہن مینوں پوتیاں دی فکر لگی ہے اینو فکراں پڑیاں پیندیاں نے ادھروں نہ پتا قرآن دعائیاں پیا دیندا ہے اللہ فرماتے نے اے انسان یا ایھا الانسان ما غرک بربک الکریم اور تینوں کڑے چیزیں دھوکے باز نے آئے اللہ اکبر کبیرہ اور میں دیکھ اللہ والے دے بارے سنیا ہے ایک بندہ سمجھدار یا جویں ساڈا بھائی طیب ہے سمجھدار ایدے ورگے سیانے بندے نے کسے کو پوچھا بابا جی سناؤ کیویں دی گزرتی ہے بابا جی کیویں دی گزاری بابا جی بتائی کہندے پتر گل اصل حقیقت اے وے رب دیاں نعمتاں کھا کھا کے میرے دند ڈھگے نے لیکن زبان پھر بھی رب دا شکر نہیں ادا کرتا اللہ اکبر ہیں رب دیاں نعمتاں کھا کے چٹے آ گئے لیکن سوچا کر ویکھیا کر چٹے ہن میرے بھی چٹے آ گئے چٹے وال ویکھیا کرو سوچا کرو ہیں تے کیا کرو گی کالے بار مسافر ہوئے چٹیاں ڈیرے لائے اٹھ محمدہ کر دیاری موت سنہے آئے تو چٹے جاگے پیچھے رہ کے گیا ڈوب دے سورج اوپر تے کی امید کی جاتی اللہ فرماتے نے یا ایھا الانسان ما غرک بربک الکریم آؤ ذرا میں حدیث مبارکہ کی طرف لے کے جاواں میرے محبوب فرماتے نے المرء فی المسجد بعد السلام جڑا بندہ چاہتا ہے اودی دنیا بھی چنگی بن جائے اودی آخرت بھی چنگی بن جائے اونوں چاہیے نماز تو بعد مسجد ٹھہریا کرے مسجد بیا کرے مسجد بہنا اودا کام ہے اللہ فرماتے نے میں دی دنیا بھی چنگی بنا دواں گا میں اودی موت بھی چنگی بنا دواں گا دنیا بھی خیر والی بناواں گا اودی میں موت بھی خیر والی بناواں گا میں زندگی بھی خیر والی دواں گا میں موت بھی انہوں خیر والی دواں گا آپ مسجد پہ جڑا ہن کرنا کی
دے کرنے دے کئی کام نے کئی کام سمجھے نماز تو بعد بہ کے چگلیاں کرنیاں نے کئی سمجھے نماز تو بعد بہ کے کالیاں دی راکھیاں رکھنیاں نے کوئی کہتا نماز تو بعد میں ٹولانی ہے فلاں بندہ کی کردا ہے یار فلاں بندہ کیوں نہیں آیا سارے محلے دیاں سی بہ کے چگلیاں تے کرنیاں نے سارے محلے دیاں بہ کے جناب اللہ غیبتاں سی تے کرنیاں نے اسی سیاساں تے کرنیاں نے بدخویاں تے بہ کے کرنیاں نے او میرے بھائیو تے دوستو تے بزرگو رب کعبہ دی قسم ہے جڑا بندہ اس نیت نال مسجد والا آندا ہے اونوں اپنے ایمان دی فکر کرنی چاہیے اونوں اپنی نماز دی فکر کرنی چاہیے کیونکہ رب دا قرآن تے کہندا ہے اللہ فرماندے نے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر اے جڑی نماز ہے نماز لوگوں نوں برائی تو بھی منع کردی ہے لوگوں نوں فحاشی تو بھی منع کردی ہے جڑے بندے دی نماز نوں برائی تو نہ روکدی ہوئے جدی نماز نوں چغلی تو نہ روکدی ہوئے او اپنی نماز دی فکر کرے کیونکہ میں اللہ العالمین دے قرآن دا فیصلہ سچا ہے اللہ فرماندے نماز لوگوں نوں برائیاں تو روکدی ہے اگر تیری نماز سے چغلیاں تو نہ روکے اگر تیری نماز سے غیبت تو نہ روکے اگر تیری نماز تینوں بدخویاں تو نہ روکے اگر تیری نماز تینوں بددیانتیاں تو نہ روکے اگر تیری نماز تینوں سود خوریاں تو نہ روکے پھر سمجھا تو نماز نہیں پڑھدا تو جناب والا کھانا پوری کر رہے ہیں اور تو رب دی عبادت نہیں کردا تو عادت سمجھیا ہے عادت نہ سمجھ عادت دے ڈنگر بھی بنا لیندے نے بلکہ وے او ڈنگر عادت بناوندا ہے بندہ اونوں عبادت بناوندا ہے اللہ رب العالمین فرماتے نے یا ایھا الانسان ما غرک بربک الکریم اور لوگوں جدوں نماز پڑھ کے نماز سے فارغ ہونا ہے نماز سے فارغ ہونے تو بعد اپنی جگہ تے بیٹھ کے اپنے پاپ کھولیا کر اپنے گناہ کھولیا کر اپنے گناہاں تے شرمندہ ہویا کر تے تسبیحات پڑھیا کر آؤ ذرا میں تانوں تین چار پانچ تسبیحاں دسنا چاہنا جگہ دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے بخاری مسلم سنن نسائی تین حدیثاں دی روایت میں ملا کے بیان کرنا چاہتا نماز بعد ایک ذکر ہے نبی پاک فرماتے ہیں نماز تو بعد جڑا بندہ ذکر کردا ہے نا اللہ پاک اس بندے نوں صدقہ خیرات کرنے دا ثواب عطا فرماتا ہے نبی پاک کول صحابہ آیا کہ کہنا کہ اللہ دے پیارے نبی جڑے بندے کو پیسے نے وہ تے پیسے خرچ کردے نے تے جنہاں کو پیسے نہیں وہ بھی کرو نبی پاک نے اچھا بولتا کرو بات تسبیح کریا کرو 33 باری سبحان اللہ تے 33 باری الحمدللہ تے 33 باری اللہ اکبر اے پڑھو اللہ پاک تمہیں صدقہ کرنے کا ثواب دے گا اوپر کوجا لگ گیا اور نماز میں بیٹھ کے نہ میں 33 باری سبحان اللہ 33 باری 34 باری یا 33 باری اللہ کو پڑھ رہے ان باقیاں ویکھیا جے پیسے یہ چوسا بن کے چوک کے رہندے کہ شاید شام کو دے کے لگ بندے کہ ایلی ہوے بندے سارے کی کیتی کہ نہیں جاندے لاگے مجھے خیر ہے بابا جی کی نہیں جاندے کئی کو ریا بھی نہ جاندا نا وہ کہندے نہیں پاس تسبیح تسبیح کردا ہے نا اللہ پاک کو صدقے دا ثواب دے میں لڑ کے گل بن گئی انہاں تسبیح بھی شروع کر دے صدقہ بھی شروع کر انہاں کی بن پھر بھی کردا ہے پھر بھی بات دیکھو ایک جو انہاں بھی ذکر بھی کرنا شروع کر دیتا ہے تے پیسے بھی دیندے تے ذکر بھی کرتے ہیں ہن ڈبل ثواب ہوندے ہیں سانوں ایک ہی ثواب ملدا ہے نبی پاک فرماتے ہیں کیوں گھبراتے ہیں اور جس مالک دا ذکر تسی کرتے ہو جس مالک دا ذکر وہ کرتے ہو وہ کرتے ہیں اس مالک دے خزانے چ کمی نہیں ہو کو جنہ منگو رب انہیں عطا کرتا ہے یہ تسبیح نہ چار تین حدیثاں کتاب نوں ملائیے تے چار تسبیحاں ملدی ہیں ایک تسبیح ذکر اے ہے کہ 33 باری سبحان اللہ 33 باری الحمدللہ تے 34 باری اللہ اکبر دوسری روایت الفاظ میں 33 باری سبحان اللہ 33 باری الحمدللہ اور 33 باری اللہ اکبر اور ایک باری لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر کتنے تسبیحاں ہوں گی دو تیجی چ ملتا ہے 25 باری سبحان اللہ 25 باری الحمدللہ اور 25 باری اللہ اکبر اور 25 باری لا الہ الا اللہ ٹھیک ہے جی اور اسی طرح اگلی روایت الفاظ نے 33 باری سبحان اللہ
33 बारी अलहमदुलिल्लाह और 34 बारी अल्लाह अकबर। तो जी ये 4 तस्बीहां ने, यानी एक मिलदियां चलदियां ने ਜਿਹੜੀ आसान लगे, बल्कि इन्हें एक भी तस्बीह आई है और ये है कि 10 बारी सुभान अल्लाह, 10 बारी अल्हम्दुलिल्लाह और 10 बारी अल्लाह ਜਿਹੜੀ आसान लगे, ਜਦੋਂ आसान लगे वो पढ़। टाइम बहुता होवे 33 बारी सुभान अल्लाह, 33 बारी अल्हम्दुलिल्लाह और 33 बारी अल्लाहु अकबर और एक बारी ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्ली शैइन कदीर। अगर ये तस्बीह अक्सर कर दो, चलो ये तो हाथ के करनी है, फिर वो ये वा कि 25 बारी सुभान अल्लाह, 25 बारी अल्हम्दुलिल्लाह, 25 बारी अल्लाहु अकबर और 25 बारी ला इलाहा इल्लल्लाह। और ये इस तो अलावा करनी हुए 33 बारी सुभान अल्लाह, 33 बारी अल्हम्दुलिल्लाह ते 34 बारी अल्लाहु अकबर। हाँ टाइम थोड़ा जो सावर के बंदे की मसरूफ ने होगी वो 10 बारी सुभान अल्लाह, 10 बारी अल्हम्दुलिल्लाह, 10 बारी बोलो दुनिया अल्लाह अकबर, फिर बोलो की अल्लाह अकबर, अल्लाह अकबर। ये जड़ी आसान है कि पढ़ ले। दूसरी बात नबी पाक फरमाते हैं जड़ा बंदा नमाज के बाद अपनी जगह ते बैठे बैठ के एक बार आयतुल कुर्सी पढ़ता है ते रब्बुल आलमीन नूं इन्ना पसंद आता है। अल्लाह फरमाते हैं इस बंदे दे राह च जिन्नियां रुकावटां ने ना सारियां दूर करके मेरे जन्नत दा रास्ता साफ कर दे। इधरों मौत है कि डायरेक्ट रखदी जन्नत चला जाए। किन्ने अमल हो गए नहीं, सिर्फ एक अमल होया केड़ा नमाज वाल दी जगह ते रहना ते बह के तस्बीह ने, बाकी और बेशुमार तस्बीह ने, एक अलग मौजूद तस्बीह था। नमाज तो बाद अपनी जगह ते बैठना बह के तस्बीह करनी ने, अल मुक्सु फी सलात मुक्सु बिल मस्जिद बाद सलात। ते दूजा अमल जगह ते पीरा दे हबीब फरमाते ने अल मशी अलल अक़दाम इला जमाआ। जेड़ा बंदा अपने घरों निकलता है ਉਹਦੇ ਕੋਲ मोटरसाइकिल भी ਹੁੰਦਾ है, साइकिल की सहूलत भी ਹੁੰਦੀ है, बाकी सहूलतां भी ਹੁੰਦੀਆਂ ने, लेकिन मोटरसाइकिल ते नहीं आंदा, साइकिल ते नहीं आंदा, बल्कि कदमां ते चल के आंदा है, पैदल चल के आंदा है, पैदल चल के आंदा है। मेरे महबूब फरमाते ने अल्लाह पाक नूं बंदा इतना प्यारा लगदा है, अल्लाह दे हबीब फरमाते ने जदों तक जिंदा रहेगा खैर ते जिंदा रहेगा, जदों इस बंदे नूं मौत आएगी ते अल्लाह मौत भी ईमान वाली अता फरमाएगा। जेड़ा पैदल चल के मस्जिद वाला आंदा है, एक हदीस अल्फाज़ ने मेरे महबूब फरमाते जेड़ा बंदा घरों वज़ू करके आंदा है ते वज़ू घरों करके आंदा है, अल्लाह पाक ऐसे बंदे नूं कदम कदम ते नेकी अता फरमाते ने, कदम कदम ते दा गुनाह माफ फरमाते ने। और आका फरमाते ने जेड़ा बंदा घरों वज़ू करके आंदा है, अच्छा वज़ू करके आंदा है, सुथरा वज़ू करके आंदा है, सुन्नत के मुताबिक वज़ू करके आंदा है, मेरे महबूब फरमाते ने अल्लाह फरमाते ने मैनू इवें लगदा है जिवें ये बंदा घरों गुसल करके रब्बुल आलमीन दे घर बैतुल्लाह दा तवाफ करन वास्ते आंदा है, जिवें ओह बंदा प्यारा लगदा है इवें मैनू ये प्यारा लगदा है जेड़ा घरों वज़ू करके आंदा। क्यों नहीं इंशाअल्लाह इस बात करते हो वादा सी वज़ू घरों करके आवांगे इंशाअल्लाह जी, करोगे ना इंशाअल्लाह। घरों वज़ू करोगे ते बड़े फायदे ने। मैं अजमाई गल दसना वा, घरों वज़ू करके आओगे तुहाडे बच्चे तुहानू वेखणगे, घरों वज़ू करके आओगे बेटियां तुहानू वेखणगियां, घरों वज़ू करके आओगे भैणां तुहाडा वज़ू वेखणगियां, घरों वज़ू करके आओगे तुहाडे घर दे जिहड़े जी ने ओह भी वेखणगे। अगर उन्हां दे की वज़ू च गलतियां होणगियां उन्हां दीयां गलतियां दूर होणगियां, अगर तुहाडीआं गलतियां होणगियां ते तुहाडीआं दूर होणगियां। और जिहड़ा बंदा वज़ू करके घरों आंदा है, मैं ते अजमाई गल दसना चाहंदा वा, जिहड़ा बंदा घरों वज़ू करके आंदा है रब्बे काबा दी कसम है सारे राह से उस बंदे ते सुकूनत नाज़िल हुंदी है, उस बंदे ते इत्मीनान नाज़िल हुंदा है, उस बंदे दी तवज्जो रब दे घर वाल हुंदी है, नमाज वाल हुंदी है। हर किसी बंदे दा वज़ू नहीं हुंदा, घरों नमाज वाल आंदा है, राह से किसी बेली बुला लिया चल यार नमाज पढ़ ही लवांगे, कोई गल नहीं, खलो के गप्पां शुरू कर दिंदा है, शैतान दा हमला हो जाता है, खलो जाता है। लेकिन जो घरों वज़ू कीता मैनूं पता ना यार नमाज से खड़ी है मैं ते वज़ू राह से जिहड़ा मर्जी बासा मारदा होवे कहंदा नहीं यार मैं वज़ू बनाया होया है, नमाज पढ़ के मैं ते नाल गल करांगा। अगर वज़ू नहीं कीता ते दरमियान च की रुकावटां आणगियां, रुकावटां ते बंदा खलो जाएगा ते जदों वज़ू हो के आएगा ते कहंदे पीर रब दे हबीब फरमा
برائی تے زندہ رہے گا جدوں تک زندہ رہے گا ایمان تے زندہ رہے گا جدوں موت آئے گی اللہ ایمان دی موت عطا فرمائے گا آؤ میرے بھائیو تو دوستو تو میرے کو تیسرا عمل تے میرا سلام ہے جگہ نے پھر اپنے حبیب فرما دینے او میرے پیارے سے حبیب پہلا کام اے وے نماز بعد اپنی جگہ تے بیٹھ کے ذکر کرنا ہے دوسرا کام اے وے پیدل چل کے مسجد بلانا ہے تیسرا کام ہے میرے محبوب فرما دینے اس باب الوضوء عند المقارے اور لوگوں جو دل نہ کرے بندہ او وضو کر لے جو دل نہ کرے نماز پڑھنے نو او جو نماز پڑھے پھر مزہ تے پھر ہی ہوندا ہے جدوں دل کردا ہے پھر تے سارے آ جاندے نے مزہ تے اودوں ہوندا ہے جدوں ایک پاسے طاقت شیطان دی ہوے ایک پاسے طاقت تیرے یاراں تے بیویاں دی ہوے ایک پاسے انہاں دا زور ہوے ایک پاسے تیرا دل نہ کرے وضو کرن نو اس وقت تے اپنی میں نو مار کے وضو کرے اس وقت شیطان دا منہ توڑ کے تو وضو کرے اس وقت جناب والا سارے دیاں باتاں نو چھڑ کے تو وضو کرے میرے محبوب فرماندے جڑا بندہ سویرے وضو کردا ہے جدوں او دا دل نہیں کردا وضو کرنے نو او دا دل نہیں کردا نماز پڑھنے نو آ تھوڑا جا ہو جا گانا ہے 2-4 مہینے دی گل ہے تو ٹکا کے سردی ہو جائے گی صبح دا ویلا ہوئے گا رضائی چ منہ باہر کڈے نو دل نہیں کرے گا پانی ٹھنڈا ہوئے گا وضو کرنے نو دل نہیں کرے گا لیکن دل نہیں کردا پھر آندا ہے پھر وضو کردا ہے تو سخت گرمی ہو جاندی ہے زور دا ویلا ہوندا ہے کہندا جناب اللہ ساڈی ٹینکی تے پئی ہے موٹر بھی نہیں چلنی پانی بڑا گرم ہے دل اودوں بھی وضو نہیں کردا لیکن اودوں بھی وضو کردا ہے سردیاں ہون یا گرمیاں ہون مومن دا کردار ادا کردا ہے کہ مومن تے ایمان والا ہوندا ہی ویدا ہے او گرمی دا فکر نہیں کردا سردی دا بہانہ نہیں کردا بارش دا فکر نہیں کردا بارش دے دیاں دے بہانے نہیں کردا محبوب فرماتے نے جدوں دل نہیں کردا اودوں وضو کردا ہے میرے محبوب فرماتے نے میں گارنٹی دیندا وا جدوں تک بندہ زندہ رہے گا تے خیر تے زندہ رہے گا جدوں بندہ دنیا تو جائے گا تے اللہ دا خاتمہ بال ایمان فرمائے گا ایک حدیث الفاظ ہے ابو فرماتے نے جڑا بندہ رات نو سون تو پہلے وضو کردا ہے رات نو سون تو پہلے وضو کردا ہے اپنے بستر تے جاندا ہے وضو کر کے جاندا ہے با وضو ہو کے جاندا ہے ہاں عشاء دی نماز پڑھی ہے وضو قائم ہے تے بڑی چنگی گل ہے ایسے وضو نہ اپنے بستر تے چلا جاندا ہے تے اپنے بستر تے جا کے جدوں لیٹ جاندا ہے تے بندہ سو جاندا ہے میرے پیارے محبوب فرماندے نے جڑے بندہ پاک ہو کے سوندا ہے آسمان والا رب اس بندے دے بستر تے ایک فرشتہ مقرر کر دیندا ہے فرشتہ دے سرانے بیٹھ جاندا ہے تے ساری رات اس بندے واسطے دعا کی کردا ہے دعا کردا ہے اللہم ارحمہ اے اللہ اس بندے تے رحم فرما دے اے اللہ اس بندے نو گناہاں تو پاک کر دے کیوں فإنہ بات طاہرہ اے میرے مالک بندہ جو سویا سی سو تو پہلے نے وضو کیتا سی مالکا جویں نے اپنے جسم نو پاک کیتا سی اللہ میں تیرا فرشتہ تیرے کو دعا کرنا اللہ جویں نے جسم پاک کیتا ہے اللہ میں دعا کر رہا اس بندے نو گناہاں تو بھی پاک فرما دے گناہاں تو بھی پاک تے کوئی ساڈے جا گناہگار ہے بندے کہتے کہ صاحب جی دعا کرے آجے دنیا دا جتنا مرضی اعلیٰ قسم دا بہت ہی اونچے شرف والا کوئی شیخ الحدیث کوئی نہ ہوئے کوئی ولی کیوں نہ ہوئے آخر ہے تے بھی گناہگار ہے یار میری دعا تے بے اثر ہو سکتی ہے میرے کسی اور دوست دی یار دی بیوی دی دیندار دی عالم دی محدث دی فقیہ دی کسی مفتی دی کسی عالم دی دعا بے اثر ہو سکتی ہے لیکن اور جڑا فرشتہ میرے مالک دی طرف مقرر ہو رہا ہے ایسے بندے دی دعا میرا اللہ رد کردا اللہ انہوں کیویں دعا کرے اس واسطے انہاں فرشتیاں دی دعاواں لیا کرو نا انہاں نیک مخلوقات دی دعا لیا کرو نا آؤ میرے بھائیو جڑا بندہ تین کام کردا ہے سنیا جے میرے محبوب فرماندے نے عاشا بھی خیر و مات بھی خیر حدیث مبارکہ دے اگلے الفاظ سنیا جے تے تہاڈا ایمان تازہ ہو جائے گا میرے محبوب فرماندے نے اللہ پاک ہے جڑا تین کام کرنے والا بندہ ہے
ਇਹਨੂੰ ਗੁਨਾਹਾਂ ਤੋਂ ਇੰਜ ਪਾਕ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ ਜਿਵੇਂ ਪਹਿਲੇ ਦਿਨ ਦਾ ਬੱਚਾ ਦੁਨੀਆ ਤੇ ਆ ਕੇ ਪਾਕ ਹੁੰਦਾ ਹੈ। ਜਿਵੇਂ ਦੁਨੀਆ ਤੇ ਆਣੇ ਵਾਲਾ ਪਹਿਲੇ ਦਿਨ ਦਾ ਬੇਟਾ, ਪਹਿਲੇ ਦਿਨ ਦਾ ਬੱਚਾ ਜਿਵੇਂ ਪਾਕ ਹੁੰਦਾ ਹੈ, ਜਿਵੇਂ ਉਹਦਾ ਕੋਈ ਗੁਨਾਹ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਉਹਦੇ ਸਿਰ ਕੋਈ ਇਲਜ਼ਾਮ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। महबूब फरमाते ने जेड़ा बंदा आ काम करता है अल्लाह गुनाहां तो ये बंदे नू पाक फरमा देता है। आ ते जेड़े फिल्टर ने फिल्टर केड़े याद रखोगे ना जी, नमाज तो पहले, नमाज तो बाद मस्जिद से, नमाज तो बाद मस्जिद से ते बैठ के की करना है, की करना है तस्बीह हां तस्बीहात करनियां ने। दूसरा काम भी करना है, करो पैदल चल के आना है। ते तीसरा काम भी करना है, जो दिल ना करे उदो वजू करना है, रात को सोने तो पहले वजू करके सो। इंशाल्लाह जेड़ा बंदा तेरे काम करेगा ना, मेरा अकीदा मेरा ईमान है, ये बात मेरे को नहीं नबी पाकिस्तान की ज़बान जो है, अल्लाह पाक गुनाहां तो एवें पाक करेगा जिवें बंदा दुनिया दे पहले दिन आता है। अल्लाह पाक सानू इन्हां कामां दी करने तौफीक अता फरमाए। अल्लाह सानू हर किस्म दे फितने तो महफूज फरमाए। अल्लाह हर किस्म दे शर तो महफूज फरमाए। अल्लाह पाक हर किस्म दी बुराई तो महफूज फरमाए। अल्लाह दुनिया साडी खैर नहीं बनाए। अल्लाह साडे घर च भी खैर बरकत दा नज़ूल फरमाए। अल्लाह साडी औलाद नूं भी खैर नाल माला माल फरमाए। अल्लाह साडे बुजुर्गां नूं भी खैर नाल माला माल फरमाए। अल्लाह जेड़े जिंदा ने मालिका सब नूं खैर नाल इन्हां दी झोलियां लबरेज फरमा। अल्लाह जेड़े साडे बुजुर्ग दुनिया टुर गए ने मालिका उन्हां दी कब्रां खैर बरकत नाल रहमत नाल लबरेज फरमा। अल्लाह जितने मौजूद ने हर के मेरे भाई जेड़े अल्लाह बे औलाद ने मालिका नेक नरीना सारे औलाद अता फरमा। अल्लाह मेरे मजरूस मेरे भाई अयूब साहब अल्लाह नेक नरीना सारे उन्हें बेटा अता फरमा। या अल्लाह मेरे भाई अब्दुल कयूम साहब अल्लाह इन्हें भी नेक नरीना सारे या अल्लाह बेटा अता फरमा। इन्हें तो अलावा जिन्हें मैं नहीं जानता मालिका जिन्हें को बेटे नहीं अल्लाह को बेटे अता फरमा, जिन्हें को बेटी उन्हें बेटियां अता फरमा। जिन्होंने अता कीते ने या अल्लाह बाद ने ताबेदार फरमा बरदार बना, बाद ने खरी ठंडक बना। या अल्लाह औलाद साडे वास्ते फितना ना बना। या अल्लाह साडी औलाद साडे वास्ते सदकतन जारिया बना। अल्लाह साडे वास्ते खैर दा सबब बना, साडे वास्ते भलाई दा सबब बना। मालिका हर वो खैर जो तेरे महबूब ने उम्मत वास्ते मंगी सनु अता फरमा। हर वो शर से पनाह मंगी सनु पनाह अता फरमा। या अल्लाह जो मंग सके अता फरमा, जो नहीं मांग सके बिन मांगे अता फरमा। रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। सल्लल्लाहु अलैहि